نوجوان ابراہیم بت شکن جڑے ویلے بت توڑنے شروع فرمائے ابراہیم دا کلاڑا چلیا کسے دا بازو کوئی نہیں کسے دا پیر کوئی نہیں کسے دی لات کوئی نہیں کسے دی گردن اڑا دیتی کسے دی اکھ توڑ دیتی کسے دا کھنی اتارے آؤ ابراہیم نے کلاڑا چلایا سارا بت خانہ توڑے آؤ جڑا سارے تو بڑا بوتے او دے کندیاں تے کلہارا لٹکا کے تے ابراہیم علیہ السلام فرمان لگے جے بچا سکنا بچا لے میں چلے آواں ابراہیم اپنے گھر آ گئے شام ویلے جڑے ویلے قوم آئی تے قوم اپنے بت خانے دے اندر آئی تے بیکھیا بتاں دیاں لتاں بھی ٹوٹیاں بازو بھی ٹوٹے نہیں کسے دی گردن کوئی نہیں کسے دا کان کوئی نہیں کسے دی اکھ کوئی نہیں ساری قوم پٹ دی روندی پوچھ دینے کنے کیتا ہے ساڑھے رباں دا حال کنے کیتا ہے ایک بول کے کہنے لگا اور کوئی نہیں کہ کوئی ابراہیم میں تو انہوں صرف تھوڑی جی تفصیل کرنی سی میں کر دیتی تارو پیش میں تو انہوں کر دیتا ہن میں آپ احباب دے ذوق دی گفتگو عرض کران عرب کڑی رحمت اللہ علیہ فرما دینا ہے ہر دم روے ہر دم روے او خیال میرے بچے اور نہیں کھجے سجدہ جس دیوے نو او آپ جگاوے او قد کسے تو بجھدا اے جس دیوے نو او آپ جگاوے او قد کسے تو بجھدا اللہ نے رجا فرمایا فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین ان کل نفس لما علیہا حافظ ولا یعودہ حفظہما وہو العلی العظیم بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے نمرود دا پروگرام ہے میں ابراہیم نو پیدا نہیں ہون دینا خالق کائنات نے ارشاد فرمایا لیقضی اللہ امرن کان مفعولا فرمایا جدو ساڑھی رضا بن جائے نا پھر کم ہو کے رہندے نے اللہ فرماتا کہ جدو میں کسی چیز دا ارادہ فرما لواں اذا اراد شیئن ان یقول لہو کن فیکون فرمایا تے میں تے بس کہنا کن ہو جا فیکون ہو جا رہے ان قدرت دا ارادہ ہے بے کہ اساں ابراہیم نو بھیجنا ہے نمرود دا ارادہ ہے بے کہ میں ابراہیم نو پیدا نہیں ہون دیواں گا نوجوانوں جڑے ویلے ابراہیم علیہ السلام دی ولادت دا ویلا نیڑے آیا ادھر نمرود نے پابندی لگا دی تھی کوئی مرد اپنے گھر نہ جاوے عورتاں نو حکم دے دیتا گیا ہے عورتاں اپنے گھراں چ بندی ہو جاؤ جیڑا بھی بچہ جنم لیندا ہے انہوں قتل کر دیتا جاندا ہے ویلا گزردا جا رہا اچانک ایک دن نجومی آ گئے کہنے لگے بادشاہ جو رات ہے آج جو بچہ اپنی ماں دے شکم دی اندر آ جانا ہے اپنے باپ دی سلب جو نے ماں دے رحم دی اندر آ جانا ہے فرعون نے سارے علاقے دے اندر سارے بابل شہر دے اندر کرفیو لگا دیتا مردانوں نظر بند کر دیتا گیا عورتانوں قیدی بنا لیا گیا حکم ہی ہو گیا ہے عورتاں گھراں دے اندر قیدی ہو جاؤ مردانوں حکم دے دیتا گیا
سارے مرد جنگل چ چلے جان نوجوانوں ادھر پروگرام بنائے جا رہے نمرود نے اپنے وزیرانوں نہ لیا آپ بھی جنگل چ چلا گیا نوجوانوں ادھر فوجیاں دی ڈیوٹی لگ گئی ہر گھر دے دروازے دے سامنے ایک فوجی ہے آج کوئی عورت باہر نہ آوے کوئی مرد اندر نہ جاوے نوجوانوں بیلا گزردا جا رہا جدو رات ہوئی اندھیرا چھایا ابراہیم دے والد دی ڈیوٹی اپنے دروازے اگے لگ گئی نمرود دی فوج دے فوجی نے اونا دی ڈیوٹی اپنے دروازے دے اندر لگ گئی قدرت کاملہ نو منظور آیا اس رات ابراہیم اپنے باپ دی سلب چماؤ دے رحم دے اندر آ گئے او جنگلہ جو بیٹھے نجومیاں نے شور مچایا کہن لگے قادے انتظام کیتے نے ابراہیم تے اپنی ماں دے رحم دے اندر آ گیا نمرود سر پٹائے اٹھیا کہن لگا میں انہوں جنم نہیں لینا دیواں گا نوجوانوں بیلا گزردہ جا رہا ایک ابراہیم دے واسطے لکھاں بچے قتل کر دیتے گئے پر ابراہیم دی ولادت دے نیڑے آ گئے جدو 9 مہینے پورے ہوئے ماں نے باپ نو بھی نہیں دسیا اچانک ماں گھروں نکلی نوجوانوں ٹوری ٹوری ایک پہاڑ دی غار دے اندر چلی گئی جڑے ویلے ابراہیم دی ولادت دا بیلا آیا اچانک ماں کہندی نور چمکیا ابراہیم میری گودی دے اندر آیا ماں نے پتر دا چہرہ ویکھیا متھا چمیا ماں نے پتر نو غار دے اندر لٹایا تے غار دے دروازے دے سامنے پتھر لگا کے ماں روندی گر آ گئی 3 دن دے بعد ماں نو ماما بلی نوجوانوں حسرت ہوئی جا کے پتر بیس کیا ماں ٹوری ٹوری غار دے دروازے دے سامنے آئی پتھر آپ ہی ہوا چ اڑیا پتھر آپ ہی ہوا دے اندر اڑیا اماں نے جا کے ویکھیا پتر دا حال کی ہے ماں نو خیال آیا پتر بھوک نال مر گیا بے گا پر ماں ویکھ کے حیران رہ گئی ابراہیم نے انگوٹھا اپنے منہ دے اندر ڈالیا ماں نے جدوں انگوٹھا کھولیا انگوٹھا نکالیا ویکھ کے حیران ہو گئی انگوٹھے جو دودھ دی نہر پہ چل دی ہے شہد دی نہر پہ چل دی انگوٹھے بھی چوئی زندہ جدو او انتظام کرنتے آوے اللہ یبسط الرزق لمن یشاء و یقدر واللہ خیر الرازقین رزق تے ہوئی دیندہ نا بھائی اتے پتھر چکیڑے نو وما من دابت فی الارض الا علی اللہ رزقها اتے دین تے آوے تے کیڑے نو پتھر چ رزق دے لیندا ایتا او دا یار سی ایتا خلیل سی نا ابراہیم علیہ السلام واسطے انتظام کر دیتے گئے ماں نے پتر نو شفقت نہ گود چ لیا دودھ پلایا تے ماں جدو غار چ نکلی تے پتھر پھر غار دے سامنے تھوڑا جا حولا بولو نظر نہ لگ جے تو آنو ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے میں جوندی جاگ دی قوم نہ مخاطبہ خلیل الہی علیہ السلام دی امی جان جدہ نام امیلہ حضرت امیلہ رضی اللہ تعالی عنہ باپ دا نام طارق ابن ناخور حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دی امی جان ہن 2-3 دن دے بعد ہفتے چ ایک وار تشریف لکے آندیاں نے تے آپ جدو غار دے بوہ کے آندیاں نے پتھر ہٹ جاندے آپ اندر تشریف لکے جاندیاں نے بعد نے لکھیا کہ حضرت ابراہیم علیہ السلام 4 سال غار چ پلے بعد نے لکھیا 12 سال تے بعد نے لکھیا 14 سال غار دے اندر پل دے رہے ماں ملن آندی رہی ایک دن ماں نو خیال آیا کہ میں اپنے پتر نو غار جو باہر نکالا انہوں کو دنیا وکھاواں اے بھی آسمان ویکھے اے سورج دی روشنی ویکھے ماں اپنے پتر نو انگلی نہ لگا کے جدو غار جو باہر لے کے آئی نا
ابراہیم خلیل اللہ علیہ السلام نے ویکھیا کہ سامنے گائے پہ چر دیاں نے، حیرت نہ اپنی ماں وال ویکھے تے عرض کیتی امی ایک ہی ہے۔ ماں نے آکھیا بیٹا ایک گائے وے، ایک جانور ہے، امی اے کی کھا رہی نے؟ ماں نے فرمایا کہ بیٹا ایک گھاس کھا رہی ہیں، انہاں دی خوراک ہے۔ اچھا تے امی ایک گائے دا پروردگار کون ہے، انہاں نو پالدا کون ہے؟ ماں کہن لگی انہاں نو رب پالدا ہے۔ تے آپ نے فرمایا امی سارے دا کوئی نہ کوئی پالن والا ہوندا نا؟ ماں کہہ لگی ہاں بیٹا سارے دا کوئی نہ کوئی پروردگار تے رب ہوندا ہے۔ تے امی میرا پروردگار کون ہے؟ میرا رب کون ہے؟ منو کون پالدا ہے؟ ماں کہہ لگی تیرا رب میں ہی ہاں بیٹا، میں تینوں پال لیا۔ رب دا مانا پالنے والا، میں تینوں پال لیا نا۔ اچھا تے امی تہاڈا رب کون ہے؟ ماں کہنے لگی بیٹا تیرا ابو کمائی کر کے لے آندے نا تے او پال دے نے، او ساڈے رب نے۔ اچھا تے ابو دا رب کون ہے؟ ماں کہنے لگی بیٹا انہاں نو نمرود پالدا ہے، او تنخواہ دیندا نا، پیسے دیندا ہے۔ اچھا تے نمرود دا رب کون ہے؟ ماں نو چپ لگ گئی۔ ماں نے پتر تے لبا تے ہاتھ رکھے تے ماں کہنے لگی وے ابراہیم ایویں دیاں گلاں نہیں کری دیاں، ایویں دیاں گلاں نہیں کری دیاں۔ جو ماں سمجھ گئی، ماں سمجھ گئی کہ او جی دے واسطے لکھاں تے کروڑاں قتل ہو گئے نا، وہ میرا ابراہیم ہے، وہ اے ابراہیم ہے۔ ماں نے جلدی جلدی پتر نو غار وچ بند کیتا۔ پھر بھی ماں سی نا، ایک دن باپ دے قریب بیٹھ کے کہن لگی ہے میں تینوں دسیا تے نہیں، پر اللہ کریم نے سانو ایک پتر عطا کیتا ہے۔ اتنے سال گزر گئے میں غار وچ پئی پال لیاں۔ باپ دی شفقت پدری نے برداشت نہ کیتا، آکھیا اچھا جلدی چل مینوں میرے پتر نال ملا۔ ماں جڑے ویلے باپ نو غار دے اندر لے کے آئی، آپ دے باپ نے جڑے ویلے آپ دے چہرے نو ویکھیا، میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے سورج وانگ جدا ایتھے بولن نوں دل کرے گھر جا کے سبحان اللہ ضرور بولے۔ مینوں پھر بھی تواڈے تے یقین رہے گا تسی بولے تے آؤ نا بھائی، اپنا ہی نہیں نال دیتا بھی ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ عرب کری رحمت اللہ علیہ فرماندے نے سورج وانگ اے نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے۔ باپ نے بھی کیڑا سونا پتر ہے، سینے لگا کے باپ نے متھا چومیا، رخسار چومیا، اپنے پتر نو موڑیاں تے اٹھا لیا تے ماں نو فرمایا ایڈے سونے پتر نے انہیں سال میں تو دور رکھے آئی۔ اپنے موڑے تے چکے باپ جڑے ویلے پتر نو اپنے شہر تے گھر چ لے کے آیا۔ پہلی بار ابراہیم علیہ السلام جدو بابل شہر دے اندر آئے تے آپ نے ویکھیا ساری قوم بتاں دی پوجا بھی کر دی ہے۔ آپ نے ویکھیا میرے گھر دے اندر میرا چاچا آذر وہ بھی بت پیا بناتا، بتاں دی فیکٹری بنائی ہے تے چاچا بھی بت بنا رہا، لوگ بھی بتاں دی پوجا کری جا رہے۔ ہن ابراہیم نو خیال آیا میں اپنی قوم نو سمجھاواں، غار وچ نکلے تبلیغ شروع فرما دیتی۔ ایک دن چاچے نے آکھیا پترا میرے پتر بت ویچن جا رہے، ابراہیم تو بھی میرے بت ویچ کے آ۔ آپ نے ایک بت دے گلے تے رسی ڈال لئی تے اپنے چاچے دے پتراں دے نال بت ویچن جا رہے۔ پتر بھی چاچے دے بت ویچ رہے، ابراہیم بھی بت ویچ رہے۔ چاچے دے پتر بولی لگاندے نے میرا بت لے لو منگیے تے بارش بھی پا دیندا۔ دوسرا بول کے کہن لگا نا نا میرا بت خرید لو اے پتر عطا کر دائی۔ ایک بول کے کہن لگا میرا بت خرید لو اے ہر موقع تے مشکل سے مددگار ہے، یہ بڑا مشکل کشا ہے۔ تے ابراہیم نے بت دے گلے چ رسی ڈالی ہے، بت نو گلیاں چ گھسیٹ دے لئی
کری جا رہے تے بتاں نو ذلیل کر رہے تے آوازاں دے کے فرماندے نے بت لے لو بلائیے بولدا نہیں سنائیے سندا نہیں کھوائیے کھاندا بھی نہیں مشکل آ جائے تے کم بھی نہیں آندا لوگ ویکھ رہے ابراہیم بتاں دی تذلیل کر رہے اچانک ایک مائی نے کھڑکی کھولی کہنے لگی وے ابراہیم وے میں نو بت دے جاؤ آپ نے فرمایا ماں تیرا پرانا بت کدھر گیا کہ مائی کہنے لگی انہوں تے چور لے گیا انہوں چور لے گیا انہوں چور لے گیا فرمایا اماں جڑا اپنے آپ نو نہیں بچا سکیا او تینوں کیویں بچاوے گا مائی کہنے لگی وے ابراہیم کون ہے جڑا سانو بچاوے آپ نے فرمایا اماں او میرا رب ہے جنوں بلائیے سندا ہے جدو بھی پکاری ہو تو مشکل کشائی کردا ہے مائی کہنے لگی وے ابراہیم اور رب کیویں ملدا ہے فرمایا ماں سودا سستا ہے کلمہ میرا پڑھ میں تینوں ملا میری غلامی کر سبحان اللہ فرمایا اور رب نظر تے نیازاں تے قربانیاں نال نہیں مندا اور رب نہیں بھیٹ چڑھا کے نہیں فرمایا رستہ سوکھا سودا بھی سستا تو میری غلامی کر اما میں تینوں رب نال ملا دینا مائی نے کلمہ پڑھیا ابراہیم دا ابراہیم خلیل اللہ علیہ السلام دی چڑھ دی جوانی خلیل الہی علیہ السلام تے ہن مصیبتاں دا دور پہلے تے مصیبت ای بڑی کہ 14-15 سال غار چ گزارے اللہ کریم نے پہلے امتحان لیا نا میں انشاءاللہ کسی ویلے صرف ابراہیم علیہ السلام دے امتحانات دا ذکر بھی کرانگا خلیل الہی علیہ السلام دے متعلق مشہور ہو گیا کہ او جڑا تارخ دا پتر ابراہیم ہے نا او بتاں نو بڑا ذلیل کردا ہے سارا زمانہ تے پوری روح زمین تے سوائے ابراہیم تو رب نو منن والا ہی کوئی نہیں ایک ابراہیم تے پوری کائنات بت پرستے خلیل الہی علیہ السلام بتاں نو ذلیل کر رہے گرامی قدر حضرات ایک دن حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی قوم نا اپنی سالانہ عید تے میلہ مناون شہر تو باہر جا رہی ساری قوم نے آکھیا کہ ابراہیم چل میلے تے چلیے آپ نے فرمایا میری طبیعت آج کوئی ٹھیک نہیں تسی جاؤ ساری قوم جدو اپنے پھل فروٹ اور مٹھائیاں بتاں دے سامنے رکھ کے نا اپنے بت کھانے کے واپس آ کے کھاواں گے کہ پھل تے فروٹ اور مٹھائیاں تے تحائف بتاں دے قدمہ چ رکھ کے جاندے سان کہ اے متبرک ہو جان اے تبرک بن جاوے گا بتاں دے قدمہ دی برکت دے نال واپس آ کے اے تبرک کھاواں گے ساری قوم عید مناون چلی گئی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے کلہاڑا رکھ لیا موڑے تے ٹور پیا بت شکن بت کھانے والے بت کھانے کافر بھی جاندہ ہے تے نبی بھی جا کے گیا پر کافر بت دی پوجا کرن جاندہ ہے نبی بت توڑن جاندہ ہے بت شکن نبی آج لوگ مندر بنا رہے اور جڑی اللہ والے دی سنت ہے نا وہ مندر بنانا نہیں وہ بتاں نو توڑنا ہے میرے نبی نے بھی جا الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا فتح مکہ دے دہاڑے میرے نبی نے 360 بت کعبے چ توڑے اللہ دے گھر وچ بیت اللہ وچ غیر اللہ دی پوجا ہو رہی آج مندر بنائے جا رہے مسلم ممالک دے اندر گرامی قدر حضرات غیرت اسلام دا جنازہ کھڑیا جا رہے معاذ اللہ ہائے اسلام تیرے چاہنے والے نہ رہے جن کا تو چاند تھا وہ حالے نہ رہے
اج مسلمانہ تھی غیرت مر گئی گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام بت توڑن واسطے جدو کلہاڑا لے کے ٹورے نا تے آپ نے جا کے نا تے بڑے بت دے سامنے کھلو کے تے مٹھائی دے تھال والی اشارہ کر کے فرما دینے اے سامنے مٹھائی ہے تے کھاندہ نہیں دوسرے والی اشارہ کر کے فرمان لگے آ تیرے سامنے فروٹ ہے تے کھاندہ کیوں نہیں تیسرے بت والی اشارہ کر کے کہنے لگے تیرے سامنے اتنے لذیذ کھانے نے ظالماں کھاندہ کیوں نہیں بت سی نہ بولیا ابراہیم بھی رب دا خلیل سی جلال آیا نا چڑھ دی جوانی دائیں ہاتھ چ اللہ نے قرآن جو فرمایا کہ دائیں ہاتھ چ کلہاڑا پکڑ لیا بائیں نال بھی توڑ سکتے سن پر دائیں ہاتھ چ کلہاڑا پکڑیا کہ زور نال مارا نہ بولو سبحان اللہ میں تقریر پھر بھی کر جانی ہے خلیل الہی علیہ السلام نے نا کلہاڑا پکڑ لیا تے دائیں ہاتھ چ پکڑیا نوجوان ابراہیم بت شکن جڑے بلے بت توڑنے شروع فرمائے ابراہیم دا کلہاڑا چلیا کسے دا بازو کوئی کسے دا پیر کوئی نہیں کسے دی لت کوئی نہیں کسے دی گردن اڑا دیتی کسے دی اکھ توڑ دیتی کسے دا کھانی اتارے آئی ابراہیم نے کلہاڑا چلایا سارا بت خانہ توڑیا جڑا سارے تو بڑا بوتے او دے کندیاں تے کلہاڑا لٹکا کے تے ابراہیم علیہ السلام فرمان لگے جے بچا سکنا بچا لے میں چلے آواں ابراہیم اپنے گھر آ گئے شام ویلے جڑے ویلے قوم آئی تے قوم اپنے بت خانے دے اندر آئی تے ویکھیا بتاں دیاں لتاں بھی ٹوٹیاں بازو بھی ٹوٹے نہیں کسے دی گردن کوئی نہیں کسے دا کان کوئی نہیں کسے دی اکھ کوئی نہیں ساری قوم پٹ دی روندی ہے پوچھ دینے کنے کیتا ہے ساڑھے رباں دا حال کنے کیتا ہے ایک بول کے کہنے لگا اور کوئی نہیں کوئی ابراہیم ہے جڑا بتاں دا دشمن ہے ساری قوم ابراہیم نو بلا کے بت کھانے لے آئی تے کہنے لگی ابراہیم بت کنے توڑے نے مسکرا کے رب دے نبی نے فرمایا آج دیکھو کلاڑا ہے آج دیکھو کلاڑا ہے جنہیں اپنے کندے تے کلاڑا لٹکایا ہے یہ بڑا بوتے دے تو برداشت نہیں ہویا کہ دے ہوندیا چھوٹیاں دی پوجا کی تھی جاوے انہیں سارے چھوٹے مار دیتے ہیں انہوں پوچھو کیوں مارے آؤ تے قوم کہنے لگی کیویں پوچھئے بول دائی نہیں اے بول دائی نہیں ابراہیم نے فرمایا ظالموں آئی تے میں کہنا اے تے بول دائی آئی تے میں کہنا سنی ماں دا پتر بولے فرمایا ظالموں آئی تے میں کہنا آپ ہی کہتے ہو بول دائی نہیں اس لئے رب دے نبی نے ایسی دلیل پیش فرمائی نا آپ نے فرمایا ظالموں ایدی پوجا کر دیو جڑا بول دائی نہیں ایدی پوجا آپ نے ارشاد فرمایا اُفِّل لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ أَفَلَا تَعْقِلُونَ فرمایا تو انہوں عقل نہیں ہو پاگل ہو اللہ دے علاوہ انہاں دی عبادت کر دیو جڑے اپنا اپنی بچا سکتے ہو تو ہانوں کی میں بچا بن گئے لو جی سارے ملک تے شہر دے اندر شور مچ گیا کہ ابراہیم خلیل اللہ علیہ السلام نے ساڑھے بت توڑ دیتے گرامی قدر حضرات نمرود تک گل پہنچ گئی سرکاری حکم آ گیا شہنشاہی حکم آ گیا ابراہیم نو گرفتار کر لیا جائے اللہ دے نبی نو جدو گرفتار کر کے نمرود دربار پیش کر دیتا گیا پر واہ عشقہ تیرے بلے بلے بھائی لے چلم بابا بلے شاہ دے دربار کے میں نے یقین ہے تسی لنگر کروں کھا کے آئے ہو گے میرے
کیونکہ محفل ہوئے تو لنگر دا اثرا ہوندا ہے. یہ تو جمعہ بھائی ہیں ایتھے لنگر گھروں ہی کھا کے آیا کرو تے اینا کو کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جائے. ہاتھ چکنا زندہ بندے دی نشانی ہوندی ہے. اور اچھا بولو سبحان اللہ. بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دکم نہ راب خدا نہ قراب خدا کہ جت چاوے جت چاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے. جے میں نو تجھے لفظاں چ کہہ دیواں تے عشق نہیں ڈردا موت کولوں عشق نہیں ڈردا موت کولوں پاویں سولی چڑھنا پہ جاوے سر نہیں چکدا سجدے چوں پاویں سر نیزے واہ عشقہ تیرے بلے. جے میں سپینڈ پہ گئے ساری تقریر ایسے تے ہو جانی ہے. بابا بلے شاہ نے فرمایا عشق آپ بھی اولا دے کم بھی اولے کچھ چھڑ دا نہیں ہودا جد پہ جاؤں پلے. ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة الا تخافوا ولا تحزنوا. کوئی خوف ہی نہیں ہوندا انہاں نوں, کوئی خوف نہیں جنہ دی یاری مالک نہ لگ جائے. ابراہیم وقت دے رب او جڑا رب ہوندا دعویٰ کیتی بیٹھے نا جدو دے دربار چ پیش کیتے جا رہے کوئی خوف نہیں. 17 سال دی چڑھ دی جوانی تے وقت دا بادشاہ جڑا پوری کائنات دا بادشاہ دے سامنے جدو قیدی بنا کے ابراہیم نو پیش کیتا گیا پاؤں نہیں لرزے زبان نہیں لڑکھڑائی جسم نہیں ڈولیا. رب دا نبی نمرود دے دروارے گرامی قدر حضرات ہن نمرود دا تے رب دے نبی ابراہیم دا مناظرہ ہو رہا. نمرود نے یہ نہیں آکھیا کہ بت کیوں توڑے. حضرت ابراہیم علیہ السلام نے نا سامنے بلایا تے کہنے لگا ابراہیم سنے تو میں نے رب نہیں ماندا. فرمایا نہیں ماندا. اچھا پھر رب کون ہے؟ انہیں ویکھیا کہ ذلت بڑی ہے ساری مخلوق پہ ویکھ دیئے لوگاں دے دلاں چکے دے میرا خوف نہ مک جائے. کہنے لگا ابراہیم میں نہیں رب تے پھر رب کیڑا ہے؟ ابراہیم علیہ السلام نے ارشاد فرمایا اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت. فرمایا میرا رب وہ جڑا زندگی بھی عطا کر دے تے موت بھی عطا کر دے. دلیل تے بہت بڑی سی رب دے نبی دی. پر او کسی نے آکھیا سی نا خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے. او دے چو دین بھی گیا تے حماقت بھی آ گئی نا عقل بھی گئی بات سمجھ نہ سکیا. کہنے لگا کہ زندگی تے موت دینا ایک کیڑا مشکل کام ہے. یہ تمام بھی کر لینا. 2 قیدی بلائے جنہوں رہا کرنا سی جیڑا بے قصور سی انہوں قتل کر دیتا تے جنہوں سزا دینی سی انہوں چھوڑ دیتا. کہنے لگا ویکھ لے جنہوں چاواں قتل کراں جنہوں چاواں زندگی دیواں موت تے زندگی تے میں بھی دے لینا. آپ نے فرمایا چلیا تو گل سمجھیا نہیں میں کہنا چاہ رہا ساں کہ میرا رب او وے جڑا زندے نو مردہ کر لیندا ہے تے مردے نو. میں زندہ مردہ کرن دی گل نہیں کر رہا میں کہہ رہا مردے نو زندہ تے زندے نو.
یخرج الحی من المیت و یخرج المیت من ال ہاں فرما زندے چو مردہ پیدا کر لیندہ مردے چو بھائی مرغی زندہ ہے تے بچوں جڑا پیدا ہوئے انڈا او مردہ ہے زندے چو مردہ پیدا ہویا تے انڈے چو پھر مرغی پیدا ہوئی زندے چو مردہ تے مردے چو اور حولا بولو باہر آواز نہیں جانی چاہی تھی ابراہیم نے دلیل تے بہت بڑی دیتی پر نمرود نو سمجھ نہیں آئی کیونکہ خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے آپ نے فرمایا کہ میرا رب ہوئے جڑا زندہ بھی کر دیتے موت بھی دین دے انہیں انج بھی کر کے بیکھ لیا ابراہیم علیہ السلام نے ہن میں ایک گل نہ کیتی تو انہوں پوری گل دی سمجھ نہیں آنے میں تھوڑا پیچھے لے چلا استاد جی ایک دن ابراہیم علیہ السلام سارے راہ گزر رہے تھے آپ نے ایک مردہ پرندہ ویکھیا کہ جدے بال علیحدہ پر علیحدہ ہڈیاں علیحدہ جسم علیحدہ گوشت علیحدہ ہو چکیا گل سڑ گیا وجود ابراہیم علیہ السلام نے خیال آیا کہ یا اللہ انہوں بھی زندہ کر لے گا یہ بھی زندہ ہو جائے گا بال علیحدہ پر علیحدہ ہڈیاں علیحدہ گوشت علیحدہ ہو چکیا یہ بھی زندہ ہو جائے گا عرض کی تھی ربی آرینی کیف تحیی الموتا اے میرے رب مردے کیویں زندہ کریں گا بڑے تجسس تے بڑے تعجب نہ رب دے نبی نے جدو عرض کی تھی نا اللہ کریم نے رضا فرمایا قال اولم تؤمن اللہ نے رجا فرمائی ابراہیم کیا تیرا ایمان نہیں کہ میں مردے زندہ کر لینا عرض کی تھی یا اللہ میرا ایمان قال بلا ولیکن لیتمئن قلبی عرض کی تھی یا اللہ میرا ایمان ہے تو مردے زندہ کر لینا ہے یا اللہ جے کر کے وخا دے جے کر کے وخا دے میرے دل نہیں تے میں تے سکون آ جائے اللہ کریم نے فرمائی ابراہیم 4 پرندے لے لے ایک مور ایک کبوتر ایک مرغا اللہ نے فرمایا 4 پرندے لے لے کہ گدھ لے لے عرض کی تھی یا اللہ کی کرا اللہ نے فرمایا قال فخذ 4 من الطیر پروردگار نے فرمایا 4 پرندے پال انہاں پرندیاں نوں جدوں تیرے نال پیارے ہو جائے اللہ دے نبی نے 4 پرندیاں نوں پالیا او پرندے انہیں منوسے ہو گئے جدو ابراہیم نے آواز دینی جڑے پرندے نوں آواز مار دینی او پرندہ آ کے نبی دی تلی تے بیٹھے جاندا ہے جدو پرندیاں نوں نبی نوں پرندیاں نال پیار ہویا اللہ نے فرمایا ابراہیم انہاں پرندیاں نوں ذبح کر آپ نے ذبح کر لے فرمایا نہ دا قیمہ بناؤ اللہ دے نبی نے قیمہ بنا لیا فرمایا قیمہ مکس کر سارے علیحدہ علیحدہ پرندیاں دا قیمہ مکس کر لے آؤ عرض کی تھی یا اللہ ہن کی کراؤ فرمایا علی کل جبل منہن جزءان فرمایا جا سامنے پہاڑات تھوڑا تھوڑا قیمہ رکھ کے آئے اللہ دے نبی قیمہ رکھ کے آئے عرض کی تھی یا اللہ ہن کی کراؤ فرمایا انہاں دے سر اپنے ہتھاں چ پکڑ لے آپ نے سر پکڑ لے اللہ نے فرمایا ثم دعوہن فرمایا مردہ پرندیاں نوں آواز میرے نبی مردہ پرندیاں نوں آواز مار مردہ پرندیاں نوں آواز مار اللہ دے نبی نے مردہ پرندیاں نوں آواز ماری مردہ پرندیاں نوں نبی نے آواز ماری اگو کی سیال کو ٹبالے ہو قرب و جوار دیوں نبالے ہو نبی نے مردہ پرندیاں نوں آواز ماری پتہ چلے آؤ کہ نبی مردہ پرندے نوں آواز دے بے اے شرک نہیں ہوندہ اسی زندہ نبی نو آواز دئیے شرک کی میں بھائی قرآن نہ ہوئے میں ذمہ دار ہوں
اللہ فرما ثم ادعوهن یاتینک سعیا، پکار مردہ پرندے ندا دے. اور رب دے نبی نے نا علیحدہ علیحدہ پرندے سن، کبوتر، مور، گد، مرغ، نسلاں بھی علیحدہ علیحدہ. تے چاروں پرندے دے آپ نے سر اپنے ہتھاں چ پکڑے تے آواز کی دے رہے کبوتر، مور، گد، مرغ، نسلیں علیحدہ، گوشت علیحدہ، پر علیحدہ، سب کچھ علیحدہ مکس بھی کر لے آئی. پر جدو رب دے نبی نے پکاریا نا، جیڑے پرندے دے قیمے دا ٹکڑا جیڑے پہاڑ تے اسی اوتھوں اڑیا. اور رب دے نبی ابراہیم علیہ السلام سامنے بیخ رہے پرندیاں دے گوشت دے ٹکڑے اڑے. جیڑا ٹکڑا جیڑے پرندے دا سی نا اس ٹکڑے دے نال ٹکڑا ملیا، گوشت بنیا، ہڈیاں بھی آپ ہی پیدا ہو گئی ہیں، بال بھی آ گئے، پر بھی آ گئے. ابراہیم علیہ السلام پرندیاں دے سر پکڑ کے کھڑے نے. آپ نے ویکھیا پرندے اڑدے نہیں آئے، پرندے دوڑدے آئے، اڑدے نہیں آئے، پرندے دوڑدے آئے، تاکہ رب دا نبی مشاہدہ کر لے کیویں زندہ ہوندے نہیں. پرندے دوڑ کے آ کے جڑے پرندے دا سر جڑا بھی ہے سی او دا جسم آ کے اس سر دے نال لگیا تے پورا پرندہ بن گیا. اللہ دے نبی نے ویکھ لیا مردے کیویں زندہ ہوندے نے. جدوں نمرود نے آکھیا مردے میں بھی زندہ کر لینا، آپ نے فرمایا ظالماں تو سمجھ آئی نہیں، میں ویکھ کے آیا میرا رب کیوں زندہ. تینوں کی خبر ہوئے تو میں کیڑی دلیل دیتی ہے کہ میرا رب کیویں مردے زندہ کر دے. فرمایا ظالمہ میں ویکھ کے آیا میرا رب کیویں مردے زندہ کر دے. ابراہیم علیہ السلام نے ایسیاں دلیلاں دیتی ہیں. انہیں جدو مردہ زندہ معاملہ اپنے طور تے کیتا نا، ابراہیم تیری عظمت فراست تو صدقے. ابراہیم علیہ السلام نے دوسری مناظرانہ دلیل دیتی. فرمایا تو انج نہیں سمجھنا. فرمایا قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بہا من المغرب. دلیل سنو. فرمایا او جڑا میرا رب ہے نا، او آ جڑا شمس ہے نا، آ جڑا سورج انہوں مغرب وچ فوت کر دے. فاتی بہا من المغرب، فوت کردہ ہے مغرب وچ، فوت ہو جاندہ ہے نا، دفن ہو جاندہ ہے، فوت کردہ مغرب وچ یعنی موت دیندہ ہے. غروب ہون مفسرین نے فوت ہون دے نال تشبیہ دیتی. فرمایا فاتی بہا من المغرب، فوت کردہ مغرب وچ تے یاتی زندہ کردہ ہے شمسن من المشرق، دفن ادھر ہوندہ اٹھدہ ادھروں میں. جے تو مردہ تے زندہ کر ہی لینا ہے تے آ بھلا میرا رب تے ادھروں فوت کر کے ادھروں زندہ کر دے، تو ادھروں فوت کرتی ادھروں زندہ کر. ہون بول ہون بول. اللہ دے نبی نے جڑے ویلے آ دلیل دیتی. فرمایا میرا رب ہووے جڑا مشرقی چ سورج نو طلوع کردا ہے، مغربی چ غروب کردا ہے. فرمایا جے تو رب ہے مغربی چ طلوع کر مشرق چ غروب کر. علامہ ملا کاشفی رحمت اللہ علیہ فرما دے نے ہو سکدا سی اس ویلے نمرود کہہ دیندا کہ مغرب چ غروب میں کرنا، مشرق چ طلوع بھی میں کرنا. جب ابراہیم دے لبا چ نہ نکلے آؤ کہ میرا رب مشرقی چ طلوع مغرب چ غروب کردا ہے. اللہ نے فرمایا فرشتیو ذرا سورج دیاں تناباں کٹ کے پھڑ لو یا اللہ وجہ کی ہے. فرمایا جے نمرود نے آکھیا میں مشرق چ طلوع کرنا تے مغرب چ غروب میں کرنا تے سورج دیاں تناباں کھچ کے مغرب چ لے جایا جے اج تو بعد سورج مغرب چ طلوع ہویا کرے گا تے مشرق چ غروب ہویا کرے گا. فرشتے عرض کیتی یا اللہ
تیرا قانون بدل جائے گا فرمایا ملائکہ ساڈا قانون بدل جاوے یار جھوٹا نہیں پینا ساڈا قانون بدل جائے یار نہیں آج جھوٹا پینا چاہیے یاری ہے نا وَاتَّخَذَ اللَّهُ ابراہیم خلیلا اللہ فرمایا فرشتے تنابہ ذرا گھٹ کے پھڑیا جے گرامی قدر حضرات اگلے جمعۃ المبارک نے انشاءاللہ ایتھوں ہی گل شروع کر لو آگے ابراہیم علیہ السلام دی حیات طیبہ دے چند مزید گوشے عرض کرانگے اللہ ساڑی